بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم شر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ
बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। कि नंगिया कब्रिस्तान कोलों कि मैं नंगिया कब्रिस्तान कोलों निगाह पै गई बाप दी ढेरी ते गुजरिया वेला बड़ा याद आया जदों रल के बहिंदे सां थल्ले बेरी दे ते कम्मां कारां विच भावें लग गया कदी दिलों तेरी याद नू भुलाया नहीं। तैथों बाद कई यार बने बापू पर तेरे जे यारी किसे न निभाइए। हर किस्म दी हम्दो सना अल्लाह अहकमुल हाकिमीन दी ज़ात वास्ते दुरूदो सलाम अल्लाह अहकमुल हाकिमीन दी ज़ात वास्ते जो सबदा हाजत रवा है, मुश्किल कुशा है, लजपाल है, गौसे आज़म है, बिगड़ियां नू बनाने वाला है, डुबियां नू तारने वाला है। और दुरूदो सलाम आकाए दो जहां सरवरे कौनो मकान माहे दरक्षा इमामुल अंबिया इमामुल हरमैन सय्यदुस सकलैन शफीउल मुज़निबीन रहमतल लिल आलमीन शीमा दे वीर रब दे हबीब बिलाल दे आका हसनो हुसैन दे नाना जान जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ाते बाबरकात थे। मेरे भाइयों, दोस्तों, बुजुर्गों, काबिल इज़्ज़त काबिल क़दर मेरी सलामी माओ बहनों, जिस मुकाम आली शान नो मैं इस वक्त तिलावत फरमाया, पहले इस मुकाम दी पहचान फरमा लो। अल्लाह रब्बुल आलमीन दी पुररहमत बाबरकत किताब दा 15वां सपारा, सूरत दा नाम सूरत बनी इसराइल, सूरत दी 23 नंबर आयात है। इस मुकाम दे अंदर अल्लाह अहकमुल हाकिमीन ने अपना हक बयान कीता और नाल ही वालिदैन दा हक बयान कीता है। दुआ है अल्लाह सुन के सुना के अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। हकूक बड़े ने किते बहना भाइयां दे हकूक
بیویاں دے حقوق، بیٹیاں دے حقوق، رشتہ داراں دے حقوق، ہمسایاں دے حقوق، برادری دے حقوق، اور والدین دا جڑا حقوق ہے، والدین دے جڑے حق نے اللہ رب العالمین نے کچھ انوکھے جا بنائے نے، انوکھے بھی بنائے نے تے لاڈلے بھی بنائے نے۔ ماں باپ دے حقوق نو بڑے پیار دے نال، بڑی محبت دے نال ادا کرنا پیندا ہے۔ ہر ایک دا مقام اپنی جگہ تے، بہنا بھائی نے اونا دے مقام اپنی جگہ تے، رشتہ دار نے اونا دے مقام اپنی جگہ تے، ہمسائے نے اونا دے مقام اپنی جگہ تے، بیٹیاں بیٹے بیویاں بچے اونا دے حقوق اپنی جگہ تے، ماں دا حقوق اپنی جگہ تے، باپ دا حق اپنی جگہ تے۔ میری دلی دعا ہے اللہ والدین دے صحیح معنیاں دے نال حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ باپ دی شان اللہ نے الگ بنائی ہے، ماں دی شان اللہ نے الگ بنائی ہے۔ باپ دی شان بیان کرانگا، عظمت بیان کرانگا، رفت بلندی بیان کرانگا۔ وقت نے اجازت دیتی ماں دی بھی شان بیان کرانگا۔ باپ کون ہے؟ ماں نے بچے نو اپنے پیٹ اندر 9 مہینے پال، 9 مہینے سانبھیا، پرورشاں کیتیاں۔ ماں والی ہستی ایسی ہے کہ ماں اگر زمین تے گر جائے کدی پیٹ دے بل نہیں گرے گی، اپنی بانو فریکچر کروانا تڑوانا گوارا کر لوے گی، لیکن جو ماں دے بطن اندر، ماں دے پیٹ اندر پرورشاں پان والا بچہ ہے، انہوں نقصان پہنچن دین دی، انہوں نقصان نہیں پہنچن دین دی، اپنی لات تے تڑوا لوے گی، لیکن جو بطن اندر پرورشاں پا رہا ہے انہوں تکلیف پہنچن دین دی۔ ماں 9 مہینے پال دیے، باپ دا بھی شان گھٹ نہیں۔ بچی بچہ دنیا تے آیا تے باپ انہوں پوری زندگی سانبھدا ہے۔ ماں نے مشقتاں اٹھائیاں 9 مہینے بعد اندر بھی ماں خیال ضرور کر دیے، لیکن پوری زندگی باپ جیڑا ہے اپنے بچے دا خیال کردا ہے، اپنی بچی دا خیال کردا ہے، پرورشاں کردا ہے، محبتاں کردا ہے، لگاؤ کردا ہے۔ اللہ رب العالمین دے قرآن نے فیصلہ کر دیتا ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین فرما رہے ہیں، اے دنیا جہان دے اندر زندگی گزارنے والو، میرے حق تساں ادا کرنے نے۔ میرے رب دے حق کیڑے نے؟ سجدہ کرنا ہے تے اس مالک نو کرنا ہے، رکوع کرنا ہے تے اس الہ العالمین نو کرنا ہے، بندگی کرنی ہے
تے اس پروردگار دی کرنی ہے متھا ٹیکنا ہے تے اس رب العالمین دے اگے اپنی پیشانی جبین نیاز نو جگانا ہے تے بعد وچ میرے اللہ نے فرمایا اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اپنے ماں باپ دے نال محبتاں کرنیاں نے اپنے ماں باپ دے نال پیار کرنا ہے جے ماں باپ زندہ نے محبتاں کر اینا دے نال اے ہستیاں ٹر جان نہ پھر بعد اندر کوئی ماں والا پیار دیندہ ہے اے ہستیاں ٹر جان تے نہ پھر کوئی باپ والا پیار دیندہ ہے جو پیار ماں دیندی ہے کوئی بیگانی نہیں دے سکتی جو پیار تے محبتاں باپ کردہ ہے کوئی بیگانہ نہیں کردہ تبرانی دی حدیث ہے میرے آقا علیہ السلام نے فرمایا تین بندے ایسے نے او نیکیاں کیتی جان صدقہ خیرات کیتی جان حج عمرے کیتی جان میرا سونا اللہ اونا دی نیکی قبول ہی نہیں کردہ اونا تینہ بندیاں وچوں پہلا بندہ او جڑا کسے تے احسان کردہ تے پھر اپنا کیتا ہویا احسان بار بار جتلاندہ میں تیرے تے آوی احسان کیتا میں تیرے تے آوی احسان کیتا میں تیرے تے آوی مشقتاں اٹھائیاں میں ایس موقع تے بھی تیرا خیال کیتا تے میں تیرا ساتھ دیتا میرے نبی نے فرمایا احسان جتلان والا بندہ او دی نیکی رب کدے بھی قبول نہیں کردہ تے دوسرا بندہ میرے آقا علیہ السلام نے فرمایا اوہ تقدیراں میرے اللہ نے لکھ دیتیاں نے تقدیراں لکھ دیتیاں گئیاں نے جو اللہ نے تقدیراں لکھیاں پوریاں ہو کے رہنیاں نے تے جڑا لکھی تقدیر نو ماندہ نہیں لکھی تقدیر نو جھٹلاندہ میرا اللہ او دی نیکی نو قبول نہیں کردہ تیسرا بندہ کیڑا ذرا غور کر توجہ فرما تیسرا بندہ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا ماں باپ دی نافرمانی کردہ ہے ماں باپ نو مندہ بول دے ماں باپ نو گھٹیا سمجھ دے ماں باپ دی عزت نو پمال کردہ ہے ماں دی عزت نو رول دائے پیو دی پاگ نو رول دائے میرے نبی نے فرمایا او جنیاں مرضی نیکیاں کردہ جاوے او جن مرضی صدقہ خیرات کردہ جاوے جن مرضی حج عمرے کردہ جاوے میرا اللہ او دی نیکی نو قبول نہیں کردہ میرا اللہ او دی نیکی کیتی نو منظور نہیں کردہ اجے نہیں سمجھے آؤ میں سمجھاواں بخاری شریف تے مسلم شریف دی احادیث ہے میرے آقا علیہ السلام دا یار سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اوہ اللہ عزتہ دین تے آوے تے چھوٹے جے قد والے نو دے دیوے اللہ عزتہ دین تے آوے تے میرا رب کالے رنگ والے انو عزتہ عطا کر دیوے میرا اللہ عزتہ دین تے آوے میرا رب ماڑیانو عزتاں عطا فرما دیندائے میرا اللہ عزتاں دین تے آ جاوے تگڑیانو عزتاں عطا کر دیندائے اے چھوٹے جے قد دے مالک نے جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے آقا علیہ السلام دے کول آ کے
سوال کیتا سوال کیڑا سونیا محبوبہ جڑے بندے دنیا تے رہ کے عمل کر دینے نیک عمل کر دینے تے نیک عمل سارے نے لیکن سب تو زیادہ عمل رب العالمین نو محبوب کیڑا ہے سب تو اچھا عمل کیڑا اللہ رب العالمین نو سب تو چنگا عمل کیڑا رب نو لگ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ علی وقتہا نماز پڑھنی ضرور ہے نماز تے پڑھنی ہے پر سونیا جدوں اذان ہو جائے جدوں بلاوا آ جاوے جدوں رب دے گھر وچوں آواز بلند ہو جاوے اللہ اکبر اللہ اکبر تے سونیا کم چھڑیا کر خرید و فروخت چھڑیا کر لین دین چھڑ دیا کر آیا کر رب دے گھر اندر الصلاۃ علی وقتہا میرے نبی نے فرمایا رب العالمین نو بہترین عمل او محبوب عمل او لگ دے کہ نماز نو نماز دے وقت ادا کیتا جائے نماز نو نماز دے وقت ادا کیتا جاوے میرے نبی نے فرمایا حضرت عبداللہ بن مسعود سوال کرن والا جواب دوما جہانہ دا سردار دین والا میرے نبی نے فرمایا حضرت عبداللہ نے سوال کیتا کہ سونیا اس تو علاوہ کیڑا بہتر عمل کیڑا محبوب عمل رب نو لگ دے چنگا لگ دائے میرے نبی نے فرمایا ثم بر الوالدین والدین دے نال اچھا سلوک کرنا والدین دے نال محبتاں کرنا والدین دے نال پیار کرنا لاڑ بھریاں گلاں کرنا او یار جنہ دے ماں باپ زندہ نے قدر کرو اپنے ماں پیاں دی قدر کر لو اپنے ابو جان دی پوچھو انہاں نو جنہ دا ابو فوت ہو گیا پوچھو انہاں نو جنہ دی امی جان دنیا چھڑ کے چلی گئی ہے ابو نو ملنا ہوئے تے قبرستان جانا پہندہ ابو نو ملنا ہوئے تے سونیا قبرستان دے چکر لگانے پہندے نے ماں نو ملنا ہوئے تے قبرستان جانا پہندہ قبرستان جا کے ماں باپ دی ڈھیری تے کھو کے دعاواں کرنیاں پہندیاں نے رب ارحمہما کما ربیانی صغیرا اوہ دعاواں کریا کرو جنہ دے ماپے فوت ہو گئے اونا واسطے دعاواں تساں کرنیاں نے اونا واسطے التجاواں کرنیاں نے اے عرشاں والے یا ربا اے سونیا پروردگارا بچپن اندر اینا سانو پالیا بڑیاں محبتاں کیتیاں بڑیاں شفقتاں کیتیاں اے اللہ اینا تے رحم و کرم دی برخہ نازل فرما دے اے سونیا عرشاں والے یا ربا اینا بچپن اندر جی میں ساڑے ہوتے رحم کیتا اے اللہ آج تو اینا ہوتے رحم فرما دے تے سونیاں مر گئے تے دعاواں کر جے زندہ نے تے اونا دی قدر کر اللہ اللہ اوے جھڑکی نا ماپیاں تائیں جھڑکی نائی اوے ماپیاں تائیں جھڑکی نائی تے اف نہ کرنی مولے ماں پیو جس دم حکم سناوے تے بیٹا جلد قبولے تے تو رویں تاں دوڑی آوے تو رویں تاں دوڑی آوے
जिंद करे कुर्बानी 2 सालां तक दुध पिलावे ते लाड़ लड़ावे ते दूर करे परेशानी ते 2 सालां तक दुध पिलाया ऐसा कर्म कमाया दुनिया अंदर माँ प्यो जैसा ते रिश्ता कोई नहीं आया। सोने जिंदा नहीं ते कदर कर उन्हां मापियां दी। मां प्यार कर दिए ते तू भी प्यार कर। कदी बाप दे चारपाई ते आया कर, आके बाप दे पैर दबाया कर, आके बाप दे नाल मुहब्बतां करया कर, लगाओ करया कर। अल्लाह तेरियां सारियां मुसीबतां दूर फरमा देवेगा। मेरे नबी ने फरमाया तीसरा अमल अल्लाह नो जेड़ा बड़ा ही पसंद है, बड़ा ही प्यारा लगदा है, अल जिहाद फी सबीलिल्लाह। रब दे राह अंदर जिहाद करना, रब दे राह अंदर किताल करना, रब दे राह अंदर लड़ाई लड़ना, अपनी जान दा नजराना दे देना। मेरे आका अलैहि सलातो वसलाम ने सारियां बातां तो आगाह फरमाया। अजे नहीं समझे तवज्जो मेरे वल कर ले। अहमद दी अहादीस 268 नंबर अहादीस तेरे रावी हजरत अनस बिन मालिक रज़ी अल्लाह ताला अन्हो ने बयान कर रहे ने। मेरे आका अलैहि सलातो वसलाम ने फरमाया जेड़ा बंदा आदे मां बाप दी कदर कर दे, अपने बाप दी कदर कर दे, जेड़ा बंदा चाहता है मेरी उम्र बरकत वाली हो जावे ते मेरी जवानी बरकत वाली हो जाए, जेड़ा बंदा चाहता है मेरे रिज़्क अंदर इजाफा हो जावे ते मेरे नबी ने फरमाया ओनू चाहिदा है अपने मां बाप दे नाल अच्छा सलूक करे, अपने माँ बाप दे नाल अच्छा बर्ताव रखे। अल्लाह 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 उम्र अंदर बरकत चाहना है, जे रिज़्क अंदर बरकत चाहना है, आहा उम्र दराज़ी दा तेनू राज मैं दस देवां। आहा उम्र दराज़ी दा तेनू राज मैं दस देवां। मां बाप नू राज़ी कर तेरियां वद जान ऐसावां। मां बाप नू राज़ी कर इस गल नू भुलावी ना, इस गल नू भुलावी ना ते मां नू रोवावी ना। जे बाप दुआ कर दे तेरियां टल जान बलावां। जे बाप दुआ कर दे तेरियां टल जान बलावां। आखा उम्र दराज़ी दा तेनू राज मैं दस जावां। बड़ा सोना ओ वेड़ा है जिथे माँ बाप दा डेरा है। बड़ा सोना ओ वेड़ा है जिथे माँ बाप दा डेरा है। उस वेड़े विच रहिंदियां ने सदा गूड़ियां छावां। आहा उम्र दराज़ी दा तेनू राज मैं दस जावां। माँ बाप नू राज़ी कर। माँ बाप नू राज़ी करोगे ना तुसी आंदे हो अल्लाह रिज़क वधा देवे, अल्लाह उम्र बरकत वाली कर देवे। अपने माँ बाप नू राज़ी कर लो, उम्र भी बरकत वाली हो जाएगी, रिज़क भी बरकत वाला हो जाएगा।
उमर भी बरकत वाली, रिज़्क भी बरकत वाला। प्यारे महबूब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा यार हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हो बयान करदे ने नसाई शरीफ दी 2511 नंबर अहदीस से मेरे आका अलैहि सलातो वसलाम ने फरमाया, मेरे नबी ने फरमाया, क़यामत दा दिन होएगा, क़यामत दा दिहाड़ा होएगा ते मेरा अल्लाह तीन बंदियां वाल वेखेगा नहीं, तिन्ना बंदियां वाल मेरा अल्लाह मुतवज्जे नहीं होवेगा। उन्होंने जन्नत देनी दूर, मेरे अल्लाह ने उन्हां वाल वेखना भी कोई नहीं। उन्हां विचों पहला बंदा मेरे महबूब अलैहि सलातो वसलाम ने फरमाया, मेरे आका ने फरमाया, जिहड़ा शराबां पीन वाला है, दिन भी शराब पींदा है ते रात भी शराब पींदा है, दिन भी शराब दे अड्डे ते रात भी शराब दे अड्डे ते, हमेशा वास्ते शराब नू अपना ममूल ने बनाया। क़यामत दा दिन होएगा ना ते मेरा अल्लाह एदे वाल नजरे रहमत करके वेखेगा भी नहीं। ते दूसरा बंदा जिन्हों क़यामत वाले दिन मेरे अल्लाह ने माफ़ भी नहीं करना ते वेखना भी नहीं। तीसरा बंदा होवे, मेरे नबी ने फरमाया, जेड़ा किसे ते एहसान करदा ते एहसान जुतलांदा है, क़यामत वाले दिन मेरे रब ने उन्हों वेखना भी नहीं। ते तीसरा बंदा मेरे नबी ने फरमाया है ना, ओ जेड़ा वालिदैन दी ना फरमानी करदा है, वालिदैन नू परेशान करदा है, वालिदैन नू दुखी करदा है। सोनिया ना करया कर वालिदैन नू दुखी, ना करया कर परेशान वालिदैन नू। पता नहीं वालिदैन तेरा पेट पालन वास्ते रात कमाइयां कर रहा, दिन कमाइयां कर रहा है। तू उठे जवान हो जावे, अपने बाजुआं दा जोर वखावें, अपने अब्बू जान नू कुछ समझे ही ना, अपनी अम्मी जान नू कुछ समझे ही ना। अल्लाह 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 आना सोने जरा गौर कर ले। इब्ने माजा दी अहादीस 2292 नंबर अहादीस मेरे आका अलैहि सलातो व सलाम दा यार हजरत अब्दुल्ला बिन अमर बिन आस रजी अल्लाह तआला अन्हो बयान फरमा रहे ने। मेरे आका अलैहि सलातो व सलाम तशरीफ फरमाने ते एक नौजवान आया है, एक नौजवान आया ते आके मेरे आका नू शिकायतां पिया करदा है। किंदियां शिकायतां कर रहा है, अपने बुढ़े बाप दियां शिकायतां कर रहा है। किंदियां शिकायतां कर रहे हैं, जिन्हें जवानियां अंदर पाल पा जवानियां अंदर कमा कमा के खवाया। अज शिकायतां लग रही ने, केड़ियां शिकायतां लग रही ने सोनिया महबूबा, मेरा अबू जान मेरा वालिद साहब, मैं जिन्नी कमाई करना मेरा माल ले जांदा है, मेरे माल विचों हिस्से ले जांदा है। शिकायतां मेरे नबी दे कोल लगाइयां ने, ये शिकायतां अदालत नबवी अंदर लग रही ने। मेरे आका अलैहि सलातो व सलाम ने फरमाया, जरा इस नौजवान दे अब्बू नू बुला के ले आओ। और नौजवाना गौर करना, अज बाप बुढ़ा हो गया, छोटी दे सारे चलन वाला बन गया, छोटी दे आसरे ते चलन वाला बन गया। अज बाप नू अपनी कमाई विचों एक टका नहीं हो देंदा। गौर ते करना, उन्हें तेनू पालिया पोसिया बड़ा कीता, जवान कीता। अज प्यो दियां शिकायतां लगन, बाहर जाके यारां अंदर बेलियां अंदर प्यो दी जाके शिकायतां करन, मेरा बाप कमांदा नहीं। प्यो दियां शिकायतां करने, मेरा बाप मैनू पैसे नहीं देंदा। अल्लाह अल्लाह अल्लाह
تے اے آن والا آیا آ کے کہن لگا بابا جی آؤ نا تانوں عدالت نبوی وچ لے کے جانا ہے او عدالت جیڑی عدالت دے اندر انصاف ہوندے نے اج اس عدالت اندر بابا جا رہے ہیں تے نکی نکی آواز دے نال گلاں کردا جا رہے ہیں نکی نکی آواز دے نال بابا گلاں کردا جا رہا ہے اللہ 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 گلاں کیڑیاں نے آندا پترا شکایت نبی دے کو لے گئے ہیں کدیے تے خیال کر لویاں میں تینوں کما کما کے دیتا اجے بھی میرے ہتھاں دے چھالے بنے نے چھالے میرے ہتھاں دے اجے ختم نہیں ہوئے پترا شکایتاں میریاں حضور دے کو لگائیاں نہیں کدیے تے خیال کر لویاں کدیے تے خیال کریں کہ تو نکا سے بیمار ہو جاندہ کندیاں تے اٹھا اٹھا کے سونیاں میں تیریاں دعائیاں لیاں دا رہا تیریاں دعائیاں لیاں دا رہا تیری طبیعت خراب ہو جاندی تیری دیکھ بھال کر دا رہا پترا شکایتاں نبی پاک دی عدالت اندر لگا دیتیاں نہیں اے میرے پترا چلو باپ نہ سمجھیاں تے ہمسایا سمجھ لویاں باپ نہ سمجھیاں تے گوانڈی سمجھ لویاں عدالت نبوی اندر میریاں شکایتاں لگا دیتیاں نہیں تے باپ نے چوتھی گل کیتی باپ نے چوتھی گل کیتی ہے کیڑی گل کیتی ہے پترا میں کمزور ہو گیا میرا جسم کمزور ہو گیا ہن میری کھانسی تینوں پسند نہیں میرا بولنا تینوں پسند نہیں تے پترا عدالت نبوی اندر شکایتاں نہ کریں چلو باپ نہ سمجھیاں تے مہمان ہی سمجھ لویاں باپ چاند دن دے مہمان ہوندے نے اے نہ ٹر جانے امی چاند دن دی مہمان ہوندی ہے اے نہ ٹر جانے تے بابا سوٹی دے آسرے چلدا چلدا عدالت نبوی اندر میرے نبی نے ویکھیا تے میرے نبی دیاں اکھاں وچ آنسو آ گئے میرا محبوب نبی رو پیا میرا کریم نبی رو پیا میرے نبی نے وہ بزرگ دی حالت ویکھیے تے میرے آقا فرمان لگے ہوئے نوجوانا تو شکایتاں کی دیاں لگا دیتیاں نے آجو چھوٹی دے آسرے تے چلن پھرن والا کمائی تے کر نہیں سکدا تو شکایتاں اپنے باپ دیاں لگائیاں نے اللہ اللہ تے جبریل نے آ کے گلاں ساریاں دس دیتیاں نے سونیاں بابے نے جیڑیاں ہولی ہولی گلاں کیتیاں نے ذرا بابے دیاں گلاں نوٹ فرمایا جے تے بابے نے جیڑیاں گلاں ہولی ہولی کیتیاں بابا سنائی جاندا ہے تے میرے محبوب روئی جاندے نے اکھاں وچوں آنسو بہائی جاندے نے چھالے ہوویں نے پتر نے شکایتاں لا دیتیاں نے دوائیاں لیا لیا کے میں نو پالیا سنبیا پتر شکایتاں لا دیتیاں نے تے پترا ہمسایا گوانڈی سمجھ لویاں شکایتاں نہ کریں سونیاں میں کمزور ہو گیا باپ نہ سمجھیاں مہمان سمجھیاں میرے آقا روندے نے پہ تے میرے محبوب نے اعلان کر دیتے نے میرے نبی نے اعلان کر دیتے نے اے نوجوانوں گل سن لو جیڑا آندہ میرا باپ میرے مال وچوں میری دولت لے جاندہ ہے خزانہ لے جاندہ ہے بینک بیلنس لے جاندہ ہے میری کمائی لے جاندہ ہے اوہ نوجوانا تیری کمائی بھی تیرے باپ دی تے تمہیں اپنے باپ دائیں تیری کمائی تیرا باپ جتھے لگانا چاہے لگا سکتا ہے اللہ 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 میرے آقا علیہ السلام نے اے اعلان کر دیتے نے بڑھے باپ دا خیال کرنا نوجوان اتے حق ہے بڑھے باپ دا خیال کرنا بڑھی ماں دا خیال کرنا او دی روٹی دا بندوبست کرنا اے نوجوان پتر دا حق بندہ ہے سونیاں
ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ। ਕਦਰਾਂ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬਾਪ ਦੁਨੀਆ ਛੱਡ ਕੇ ਚਲੇ ਗਏ। ਕਦਰ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਬਾਪ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਲੇਟਿਆ। ਅੱਜ ਕਿੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, ਕਿੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ, ਬਾਪ ਕਈਆਂ ਦੇ ਫੌਤ ਹੋ ਗਏ। ਮੇਰਾ ਵਾਲਦੇ ਗਿਰਾਮੀ ਦੁਨੀਆ ਛੱਡ ਕੇ ਚਲਾ ਗਿਆ। ਇੱਕ ਬੱਚੀ ਦੀ ਗੱਲ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਈ, ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੱਗੇ ਜਦੋਂ ਮੈਂ ਕਬਰਸਤਾਨ ਜਾਂਦੀ ਸਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਬੜਾ ਖੌਫ ਆਂਦਾ ਸੀ। ਕਬਰਾਂ ਦੇ ਕੋਲੋਂ ਮੈਨੂੰ ਬੜਾ ਡਰ ਲੱਗਦਾ ਸੀ। ਹੁਣ ਮੈਂ ਕਬਰਸਤਾਨ ਜਾਨੀ ਆ ਤੇ ਮੈਨੂੰ ਖੌਫ ਨਹੀਂ ਆਂਦਾ। ਪੁੱਛਣ ਵਾਲਿਆਂ ਪੁੱਛਿਆ ਬੱਚੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖੌਫ ਆਂਦਾ, ਬੇਟੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖੌਫ ਆਂਦਾ? ਕਹਿਣ ਲੱਗੀ ਹੁਣ ਮੇਰਾ ਬਾਬਾ ਇਹਨਾਂ ਕਬਰਾਂ ਅੰਦਰ ਲੇਟਿਆ, ਹੁਣ ਮੇਰਾ ਅੱਬੂ ਇਹਨਾਂ ਕਬਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਲੇਟਿਆ ਏ। ਹੁਣ ਮੈਂ ਕਬਰਸਤਾਨ ਆਨੀ ਆ ਤੇ ਮੈਨੂੰ ਖੌਫ ਨਹੀਂ ਆਂਦਾ। अल्लाह अल्लाह अल्लाह। इस वास्ते सोनिया बाप बड़ियां मुहब्बतां करदा अपने बेटे दे नाल, बड़ियां मुहब्बतां करदा अपनी बेटी दे नाल। लेकिन बेटे दे नाल मुहब्बत करदा ते मुहब्बत जाहिर हो जांदी है। बेटा आखे अब्बू ए चीज़ मैं लैनी है, प्यो लैके दे देंदा है। बाप बेटा आखे मैं बैंक बैलेंस जमा करना, प्यो कर देंदा है। कोठी बनावनी है, प्यो बना देंदा है। गड्डी कार लैनी है, प्यो लै देंदा है। अल्लाह अल्लाह। लेकिन एक बेटी ऐसी है प्यार बाप करदा जरूर है, प्यार करदा जरूर है, लेकिन प्यार दा इजहार बाप नहीं करदा। ते बाप दा प्यार सोनिया शेख साहब दे अंदर वसन वालिया, बाप दा प्यार उदों जाहिर हुंदा है जदों बाप अपनी बेटी नूं दूसरे घर विदियां करदा है। उदों बाप दा प्यार जाहिर हो जांदा है। किवें जाहिर हो जांदा है? जेड़ा बाप पूरी जिंदगी डोलिया नहीं, जेड़ा बाप पूरी जिंदगी रोया नहीं, बेटी नूं रुखसत करन लग्गियां जरूर अखां विचों आंसू आ जांदे ने। उत्थे भरावां दा प्यार जाहिर हो जांदा है। जेड़े भरावां ने पूरी जिंदगी डांट के अपने घर विच रखिया, लेकिन अज अपनी बहन नूं विदियां करन लग्गियां प्यार जाहिर हो गया। ते भैणां दा भी प्यार उत्थे जाहिर हो जांदा है। सहेलियां सहेलियां बन के जिंदगी गुजारन वालियां जदों भैन नूं विदियां करदियां ने प्यार उदों जाहिर हो जांदा है। सोहणिया बाप दे प्यार कुछ अनोखा ही हुंदा है। पुछ उन्हां नूं जिन्हां दियां बेटियां घरों विद्या हुंदियां ने ते सिर ते दस्ते शफकत रखन वाला, सिर ते प्यार रखन वाला अबू जान कोई नहीं हुंदा। आखिर वो भी बेटियां घरों विदा हुंदियां ने बड़ा वड्डा जिगरा करके ते अपने माँ बाप दे घर नूं छड्ड दियां ने। ते जदों माँ बाप दे घर नूं छड्ड के टुर जांदियां ने ते फिर आंदियां ने ते बाप दुनिया ते कोई नहीं, माँ दुनिया ते कोई नहीं। सुख किन्नू सुनाने ने, दुख किन्नू सुनाने ने। मैं अपनिया बहनों नू एक पैगाम देवांगा, बड़ा दर्द भरिया पैगाम देवांगा। नी मेरी बहन गौर कर ले मेरिया बातां ते। अगे तू अपने बाप दे घर आउनी है ते बाप जिंदा है, दिलासे दे के प्यार करदा है। वीर लड़ भी लैंदे ने ते बाप प्यार करदा है, माँ प्यार कर लैंदी है। लेकिन बहन अज मेरिया गल्लां नोट कर ले, बेगाने घर टुर जाए ते पीछे माँ भी ना होवे ते पीछे अब्बू जान भी ना होवे ते अपने वीरां दे घर जाके मोड़ ना विखावी। अपने वीरां दे घर जाके ते नाराज हो के घरों बाहर ना निकली, क्योंकि अगे नाराज हो के बाहर निकलदी से ते मनान वाला बाप सामने आ जांदा सी। अगे घरों नाराज हो के निकलती से ते मनान वाली मां सामने आ जांदी सी। अज नाराज हो के घरों ना निकली, नाराज हो के घरों ना निकली। जिन्हां ने तेनू मनावना सी
او تے منا من مٹی تھلے جا لیٹے نہیں جیڑی ماں نے تیرے نہ لاڑ کرنے سی او ماں منا من مٹی دے تھلے جا لیٹی ہے اللہ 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 تے اے باپ دا پیار ادوں ظاہر ہو جاندا ہے سونیاں اس واسطے سونیاں باپ دی قدر کر لے پیو دی قدر کر لے تے دعا کریا کر جنہ دے باپ دنیا تے نہیں اللہ باپ دی شکل خواب اندر ایک واری کھا دے خواب اندر ایک واری باپ دی شکل دکھا دے اللہ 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 جنہ دے ابو جان دنیا چھڑ کے چلے گئے لوگ آندے نے ماں چلی جائے نا ماں ٹر جاوے تے گھر ویرانہ ہو جاندا ہے میں آنا جے باپ چلا جائے تے پوری دنیا سنجی ہو جاندی ہے تے جڑے نوجوان آندے نے ابو دنیا چھڑے بابا دنیا چھڑے دنیا تو جائے میں اپنی عیاشی دی زندگی گزاراں تے نوجوانا میریاں گلاں نوٹ کر لے جیڑی عیاشی تو باپ دے روپیاں تے کیتی ہے کدی اپنے روپیاں تے نہیں کر سکے گا کدی اپنی کمائی تے عیاشی نہیں کر سکے گا اس واسطے سونیاں اپنے باپ دی قدر کر لا اپنی امی جان دی قدر کر لا اللہ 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 تے جنہ دے ابو زندہ نے جدو ابو آواز مارے نا سونیاں دوڑ کے جایا کر سونیاں بھج کے جایا کر سونیاں نس کے جایا کر پوچھ اونا کھولوں جنہ دے باپ دنیا تو چلے گئے اج اونا دے کان ترس گئے نے اونا دی آواز سنن تو اونا دے بلاوے تو اج کان ترس گئے نے اللہ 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 اس واسطے اپنے ماں باپ دی قدر کر لے اپنے باپ دے نال پیار کریا کر اپنے باپ دے نال محبتاں کریا کر اللہ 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 اے باپ ایک ہستی ایسی ہے دنیا تے ہو رشتے بڑے نال ٹچ ہو سکدے نے رشتے بڑے مل سکدے نے لیکن باپ والا رشتہ ختم ہو جائے تے سونیاں پکا پکا ختم ہو جاندائی ماں والا رشتہ ختم ہو جائے سونیاں پکا پکا ختم ہو جاندائی جنہ نے جانا لٹائیاں اپنے باپ تو جناب اسماعیل علیہ السلام نے جناب ابراہیم علیہ السلام دے لختے جگر نے اس طرح جناب ابراہیم لیٹے نے تے خواب آ جاندی ہے خواب کیڑی آئی ہے خواب آ گئی ہے میں اپنے لختے جگر نو ذبح کر رہے آواں میں اپنے بیٹے دے گلے تے چھری چلا رہے آواں یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین پتر نو سامنے بٹھایا تے بٹھایا بھی ادوں جدوں بیابان جنگل اندر چھڈ آئے سن پتر دے کول باپ پہنچیا پترا خواب آئی ہے تیرے گلے تے چھری چلا رہے ہیں تے پتر نے اے نہیں آکھیا میری امی نو تے مینو بچپن اندر بیابان جنگل اندر چھڈ گئے سو لیکن پتر نے کی آکھیا ابو جان ابو جان ابو جان ابو جان کہہ کے بلایا کیوں ابو جان کہہ کے بلا رہے نے اے ہوئی جناب ابراہیم علیہ السلام دا باپ آزر غیر اللہ دی پوجا کرن والا غیرانو پوجن والا بتانو اپنا رب منن والا تے ابراہیم علیہ السلام نو پیو نے کروں کڈیا
تے اوف بھی نہیں کیتا بلکہ سلامتیاں پیش کیتیاں نے عرشاں تے بہ کے میرے اللہ نے آکھیا اے میرے ابراہیم تو کافر باپ دا اینا حیا کر رہے ہیں تے میں پتر ایسا دیواں گا اوندے گلے تے چھری رکھیں گا تے اوف بھی نہیں کرے گا خواب آئیے خواب پتر نو سنا دیتی ہے تے پتر کہن لگا بابا تو انو جو خواب آئیے پوری کر گزرو ستجدونی انشاءاللہ من الصابرین مینوں صبر کرنے والیاں وچوں ہی پاؤ گے میں صبر کرنے والیاں دے وچوں ہو جاواں گا اللہ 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 پتر دیوے تے اسماعیل جیسا دیوے ایک کوئی ہوئے نا تے چنگا ہوئے ماں دی خدمت کرنے والا ہوئے پیو دی خدمت کرنے والا ہوئے یہ درجن درجن ہون تے پیو نو سنبھالا نہیں نا اس اولاد دا کوئی فائدہ ہے کوئی اس اولاد دا فائدہ نہیں اللہ باپ دے نا فرمان ہون کوئی فائدہ نہیں اللہ نے آکیا کشتی بنا کون جناب نوح علیہ السلام کشتی بنا کے ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لے لیکن پتر نو نال نہ بٹھائیں کیونکہ مشرک ہے میرا نا فرمان ہے اللہ لیکن باپ ہے نا باپ دی محبت کچھ رب نے علیحدہ بنائی ہے پیار اللہ نے کچھ علیحدہ ہی بنایا ہے پانی آیا غرق ہوندا نظر آ رہا ہے باپ نے پھر بھی آواز لگا دیتی کیڑی آواز لگائی یا بنی ارکب معانا یا بنی ارکب معانا ولا تکن مع الکافرین آجا کشتی تے سوار ہو جا آجا کشتی تے سوار ہو جا لیکن پتر ایڈا ساؤ اگوں نکلیا کہن لگا قال ساوی الی جبل یعصمنی من الماء ابا میں تیرے نال کشتی تے سوار نہیں ہونا میں انہاں اونچیاں پہاڑاں تے چڑھ کے اپنے آپ نو بچا لواں گا پر اس کملے نو کی پتہ ہے جیڑے مالک نے پانی نو حکم دے دیتا ہے زمین دا پانی بھی آیا آسمان دا پانی بھی آ گیا جیڑے رب نے حکم اپنے نبی نو دے دیتا کشتی بناون دا او کشتی والیاں تو علاوہ کوئی زندہ بچ سکدا نہیں نہ بچ سکدا آندا میں اونچے پہاڑ تے چڑھ کے اپنی جان بچا لواں گا پیو دی آنکھیں نہیں لگیا اکھاں دے سامنے ڈوبدا غرق ہوندا نظر آیا پتر ہوئے تے اسماعیل جیسا اللہ جناب اسماعیل علیہ السلام اپنی زندگی گزارے نے جوانیاں نو پہنچے نے شادی ہو گئی ہے پتران دی شادی ہو بھی جاوے تے باپ بھول دے نہیں بھول دے آج کئی برس ہو گئے جناب ابراہیم دا دل کیتا میں اپنے پتر نو ملاواں جا رہے نے سفر کر دیاں پوچھ دے پچھاندے آبادی بڑی ہو گئی ہے گھر دا پتہ کوئی نہیں جناب ابراہیم علیہ السلام پوچھ دے جا رہے ہیں تے جدوں پہنچے نا جناب اسماعیل دے شہر اندر پوچھ دے دروازہ پتر دا جا کے کھٹکھٹایا دروازہ کھٹکھٹایا نا تے اندروں آواز آئی کون ہے فرمایا دروازہ کھولو اسماعیل نو ملنا ہے پتہ نہیں ابو جان دا کنہ کو دل کر دے اپنے بیٹے نو ملن واسطے میں اسماعیل نو ملنا اے اسماعیل دا ہی گھر ہاں دروازہ کھولیا ہاں جی اسماعیل دا گھر ہاں اسماعیل دا گھر تے آپ کتھے گئے نے شکار نو گئے نے کدوں آن گے منہ پیچھے نو کر کے نا بڑا سارا منہ پھلا کے کہنے لگی پتہ نہیں کدوں آن گے تے باپ دا کنہ دل بیٹا مل جائے
محبت بھریاں دو چار گلاں ہو جان کئی سال ہو گئے نے لیکن جواب ستھرا ملیا کئی پتر ستھرے ہوندے نے تے نوواں گندیاں لب کئی پتر ستھرے ہوندے نے تے نوواں گندیاں لب دیاں نے اے اولاد دی تربیت سامنے آندی میرے نبی دی بیٹی ٹورن لگی میرے نبی نے فرمایا علی ماڑا تنگ نہ کرے پوری زندگی چپ کر کے گزار دیتی سیدہ فاطمہ نے پریشان کیتا اللہ دروازے تے اسماعیل کتھے گئے نے پتہ نہیں کتھے گئے کدوں آن گے پتہ نہیں کدوں آن گے اکھڑی کواڑی پتہ نہیں کدوں آن گے اچھا پتر میں پھر چلنا تے اسماعیل آوے نا تو انہوں آکھیں میرا سلام تے نال آکھیں چگاٹھ ڈنگی لا دیتی چگاٹھ ٹیڈی لا دیتی اللہ جناب اسماعیل علیہ السلام آئے جدوں گھر دے کول پہنچے رونکاں برکتاں اللہ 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 تے جدوں گھر آئے نا دروازہ کھولیا پوچھیا کوئی آیا سی ہاں جی آئے سی کون سن بزرگ آئے سی لال جی داڑھی والے سن جناب اسماعیل نو پتہ لگ گیا میرا ابو میرے بوئے تے آیا سی میرا ابو میرے بوئے تے آیا سی اللہ اللہ اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے نو باپ دی بڑی تانگ سی میں پتر نو ملا ماں اچھا کی آندے سن کچھ نہیں بس سلام آندے سی تے نال آندے سی کہ چگاٹھ ڈنگی لا دیتی جناب اسماعیل فرمان لگے اب بوری بسرا بنے نہ پتہ نہیں کی کھچا مار دی رہی ہے تینوں پتہ نہیں میرا والد محترم آئے سی میرا ابو جان آیا سی اللہ میرا باپ آیا سی اولاد ہوئے چنگی ہوئے ستھری ہوئے تھوڑی بھی بڑی ہے تھوڑی بھی بڑی ہے اللہ پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ساریاں باتاں تو آگاہ فرمایا قدر کرنی اپنے باپ دی محبت کرنی اپنے باپ دے نال کوئی ناراض ہو کے آیا ہے تے اپنے باپ نو جا کے مناؤنا ہے اپنے ماں نو جا کے جناب راضی کرنا ہے اللہ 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 تے جن نے ناراض کیتا ہے اپنے باپ نو اللہ نے رزق ہی اٹھا لینے تے جناب یعقوب علیہ السلام دے پترہ نے ناراض کیتا پریشان کیتا دکھ پہنچائے جناب یعقوب علیہ السلام نو یوسف نو دور کیتا اکھاں تو تے اللہ نے رزق ہی اٹھا لے اللہ نے رزق اٹھا لے رزق والیاں ڈھیریاں اللہ نے اٹھا لیاں نے اس واسطے سونیاں جے باپ زندہ ہے تے قدر کر لا جے فوت ہو گئے نے تے انہاں واسطے دعا کرنی ہے رج رج کے دعا کرنی ہے اللہ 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 اس واسطے اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں جناب ابراہیم علیہ السلام باپ سامنے کھڑا ہے لیکن پھر بھی محبت بھریاں نگاہاں دے نال ویکھ رہے نے از وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لأبیہ یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا
پیو کہہ رہا نکل جا لیکن پتر پھر بھی آندا ہے ابو جان ابو جان ابو جان اللہ رب العالمین نے اعلان فرما دیتے نے اللہ نے بار بار آرڈر جاری کر دیتے نے اللہ اللہ اس واسطے اللہ تا قرآن فرما رہے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ نے آکھیا ہے پہلے شروع تے آکھیا ہے کہ میری بندگی کرنی ہے کی دی رب دی بندگی کرنی ہے اللہ اللہ تے منگنا تے کی دے کولوں ہمت کرو ہاں منگنا تے کیندے کولوں کئی آندے نے اسی منگی جانے اور دیندہ نہیں سمجھو ذخیرہ ہو رہا قیامت انہوں مل جائے گا مانگ صحیح مانگ ضرور ہے اللہ اللہ ایک رب کولو مانگے او دے کولو نہ تو سنگ کیندے کولو مانگنا ہے اللہ کولو ایک رب کولو مانگے او دے کولو کا دی سنگ ایویں گہرا کے سارے نہ جھکا بندیا ایک رب کولو مانگے او دے کولو کا دی سنگ ایویں گہرا کے سارے نہ جھکا بندیا تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ ایک واری او دے دارے اتیا بندیا تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ ایک واری او دے دارے اتیا بندیا انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے نین الگ نے نقش الگ نے تے نین الگ نے چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری چھڈ شرک دی جھری ساری او دی کاراگری ایویں گہرا کے سارے نہ جھکا بندیا ایک رب کولو مانگے او دے کولو کا دی سنگ ایویں گہرا کے سارے نہ جھکا بندیا خوشیاں الگ نے غمیاں الگ نے خوشیاں الگ نے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے ہاسے بھی الگ نے تے وین بھی الگ نے جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے او دیندا جے بیماراں نو شفا بندیا ایک رب کولو منگے او دے کولو کا دی سنگ ایویں گہرا اگے سارے نہ جھکا بندیا پتھراں چ کیڑے رزقوں دا کھاندے اے بلبل چکورا گیتوں دا گاندے ہواواں فضاواں چ اڈ دے پرندے اے جنگلاں چ پل دے ہزاراں درندے ایکو داتا سونا اللہ ایکو داتا سونا اللہ سب ایکو داتا سونا اللہ سب نو پال دایو کلا ایکو کون
اکو داتا سونا اللہ پالے سب نو او کلا ساڈا مشکل کشا بندیا ایک رب کولو منگ اکو رب کولو ہی منگنا ہے تے وہ دیندہ بھی جے نہیں دیندہ انج سمجھو ذخیرہ ہو گیا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین